مقدسہ کے اندر اگر کسی مولوی نو قرآن پڑھ کے بھی علم دا حیضہ ہو جائے تو وکھری گل ہے، لیکن اللہ کریم نے ایک چیز دا ذکر نہیں کیتا، دو چیزاں دا ذکر کیتا، دو عظمت والیاں چیزاں دا ذکر میرا اللہ پاک فرما رہا ہے، دو رحمتاں دا ذکر اللہ فرما رہا ہے، دو رحمتاں وہ کیڑیاں نے اللہ کریم فرماندا ہے نوروں و کتاب مبین، خالق تے میرا مالک تہاڈا تے میرا رب اے فرما رہا ہے، ایک تانوں میں نور عطا فرمایا، ایک روشن کتاب عطا فرمائی۔ اج اساں گل کرنی ہے نور دی، او کیڑا نور ہے جنوں اللہ تعالیٰ نے دنیا تے مابوس فرمایا تے چاچ پھر رونقاں لگ گئیاں، جدوں او نور دنیا تے آیا تے چاچ پھر او جڑے اندھیرے سن او جالے دے اندر تبدیل ہو گئے، جدوں اللہ دے حبیب دنیا تے تشریف لے کے آئے جننے گندے رسومات سن سارے ختم ہو گئے، گندیاں رسماں ساریاں مک گئیاں، اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آ گئے، ساڑیاں ماما نو عزت مل گئی، ساڑیاں بچیاں نو عزت مل گئی، بڑھے باپ نو عزت مل گئی، دنیا دے اندر فقیر و امیر و غریب نو قدر دا پتہ لگ گیا۔ فرما اللہ دے حبیب نے آ کے کھرے تے کھوٹے دی پہچان دا چھڑیے، اے جڑے لوگ خون دے پیاسے ہوئے سن ایک دوجے دے خون دے پیاسے سن، فرما رب دے پیارے حبیب نے آ کے دسیا جے دنیا والے ہو میں اللہ دا پاک رسول بن کے آیا ہوں، رب العالمین نے مینوں رسالت عطا فرمائی، میں اللہ دا رسول بن کے آیا ہوں، پیغام خدا بندی لے کے آیا ہوں، جدو پیغام خدا بندی لے کے آن والا آخر الزمان رسول میرے رب العالمین دا قرآن میں ایک گل شاہد ہے، اس گل دی گواہی پہ پیش کردہ ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تانوں سلامت رکھے، اللہ خوش رکھے، ذرا قرآن دے بول دیو پہ، قرآن دی قدر پہ کر دیو، رب العالمین دا قرآن دس دے پہ آؤ، محمد صلی اللہ علیہ وسلم مردہ وچوں کسے دے باپ نہیں، قرآن کہندے مردہ وچوں کسے دا باپ نہیں، حضور کسے دے باپ نہیں، لیکن اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب نو خاتم المرسلین بنا کے دنیا تے معبوس فرمایا، حضور دی جدو آمد ہوئی میں انہاں لفظاں تے پچھلے جو میں چھڑیا سی، جڑی رات سرکار نے آنا سی، الف اللہ نے بھیجیا اے پیر سونا، نال نال توڑا ذوق بھی پورا کرا، اللہ توڑی سبحانہ سلامت رکھیا، توڑے عزیزاں وچوں اللہ بیماریاں دور کرے، اسی تے نبی پاک دے دیوانے تے حضور دے ثنا خان ہو، اسی انہاں گلاں نوں جاننے ہاں، الف اللہ نے بھیجیا اے پیر سونا، واسطے عرش سجاونا سی، اے بوئے بند کیتے رب دوزخاں دے، اے بوئے بند کیتے رب دوزخاں دے، تے جیڑی رات پیارے نے اے آنا سی، اللہ دے حبیب جیڑی رات تشریف لے کے آن لگے نے، اس رات دوزخ دیاں اگاں بھی بجھائیاں گئیاں، انہاں لفظاں تے میں پچھلے جمعے اختتام کیتا سی، میرے اللہ رب العالمین نے پوری دنیا دے خوشیاں عطا فرمائیاں، اللہ رب العالمین نے جس گھر حضور نو بھیجی آئے، میرے نبی ورگ میرے نبی دی ماں ورگی کسے دی ماں نہیں، حضور دے باپ ورگا کسے دا باپ نہیں، حضور دے دادے ورگا کسے دا دادا نہیں، حضور دے خاندان ورگا کسے دا خاندان نہیں، حضور دے شہر ورگا کسے دا شہر نہیں، میرے نبی دے محلے ورگا کسے دا محلہ نہیں، حضور دی دائی ورگی کسے دی دائی نہیں، حضور دی اسواری ورگی کسے دی اسواری نہیں، حضور دی کتاب ورگی کسے دی کتاب نہیں، حضور دی امت ورگی کسے دی امت نہیں، میرے نبی دی چال ورگی کسے دی چال نہیں، حضور دی گفتار ورگی کسے دی گفتار نہیں، حضور دے ٹائم ورگا کسے دا ٹائم نہیں، حضور دے زمانے ورگا کسے دا زمانہ، اللہ
دے پیارے حبیب جدوں آئے دنیا تے تشریف لے کے آئے آپ دی والدہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ سیدہ آمنہ سلام اللہ علیہ سیدہ آمنہ تیرے تے میرے نبی دی اماں جان کی شانہ نے سیدہ آمنہ دیا اج کسے ماں دا پتر چودھری ہوئے اس ماں دا بڑا شان منیا جاندہ ہے کسے ماں دا پتر ایم پی ایم این اے ہوئے او دا بڑا شان منیا جاندہ ہے کسے پتر دا ناپ کسے ماں دا پتر مجسٹریٹ ہوئے انہوں بڑی شان دیتی جاندی ہے کسے ماں دا پتر دنیا دا سفار ہوئے انہوں بڑی شان دیتی جاندی ہے کسے ماں دا پتر دنیا دا وزیر ہوئے انہوں بڑی شان دیتی جاندی ہے کسے ماں دا پتر دنیا دا کوئی بڑا افسر لگ جائے انہوں بڑی شان دیتی جاندی ہے پر سیدہ آمنہ آپ دے مقدران دے شان دا اندازہ کون کر سکتا ہے جدی گودی وچ جیڑا آیا ہے اللہ نے نبیان دا امام عطا فرما چھڑیا سیدہ آمنہ دی شان دا اندازہ کون کر سکتا ہے جدا پتر نبیان دا امام ہے جنہوں اللہ تعالیٰ نے انج دا لال عطا فرمایا ہے کیونکہ پتر نبیان دا امام ہے اور خاندان ایسے دے اندر پیدا ہوئے نے آپ دے دادا جان جناب سیدنا عبدالمطلب آپ کعبے دے متولی سن آپ کعبے دی رکھوالی کر دے سن کعبے دے اندر جھاڑو دے دے سن کعبے دے اندر حاجیاں نو پانی پیان دے سن آن والیاں دی خدمت کر دے سن میرے اللہ نے ویکھو صلہ کیویں دا عطا فرمایا حضرت سیدہ آمنہ فرما دیا نے اللہ دے پیارے حبیب جدو میرے شکم اطہر دے اندر آ گئے پہلے مہینے منوں اللہ دے پیارے نبی جناب آدم علیہ السلام ملاقات ہوئی آپ میں چار پائی تے لیٹی ہوئی جناب آدم علیہ السلام آ گئے آدم علیہ السلام نے فرمایا آمنہ میں سارے انسانہ دا باپا اے آمنہ تینوں مبارک ہوئے تیرے ویڑے وچ جڑا آن والا ہے نبیاں دا امام آن والا فرما دیا نے پہلے مہینے میں آدم علیہ السلام دی زیارت ہوئی آدم علیہ السلام میں مبارک دے کے گئے اسی طرح دوسرے مہینے حضرت سیدہ آمنہ فرما دیا نے دوسرے مہینے جناب شیس علیہ السلام آئے آپ نے میں مبارک دی تھی تیسرے مہینے جناب سیدہ آمنہ فرما دیا نے میرے کول جناب حضرت نوح علیہ السلام تشریف لگے آئے آپ نے میں مبارک دی تھی حضرت سیدہ آمنہ فرما دیا نے چوتھے مہینے میرے کول حضرت جناب ابراہیم علیہ السلام دیگر انبیاء دا ذکروں دا تشریف لگے آئے آپ نے من مبارک دیتی پنجویں مہینے مبارک ملی چھویں مہینے مبارک ملی ستویں مہینے مبارک ملی اٹھویں مہینے مبارک ملی گل لمبی ہو جائے گی نویں مہینے مبارک ملی جدو نواں مہینہ آیا آپ فرما دیا جناب عیسیٰ علیہ السلام آئے آپ نے من مبارک دیتی لیکن اللہ رب العالمین دیا قدرتہ ویکھو جدو سیدہ آمنہ میرے نبی دی اماں جان فرما دیا نے کوئی عورتاں والی میں تکلیف نہیں ہوئی میں جدر جانی آؤں رستہ میرا صاف ہو جاندہ ہے میں حیران ہو جاندی آؤں اگر کسی کام دا بار جانی آؤں درخت میرے تے سایہ کر دیندے نہیں میں حیران ہو جانی آؤں اگر میں گھر اپنے ویڑے دے اندر نکلنی آؤں جتے دھوپ لگی ہوں دیئے میں کھلونی آؤں تے چھاں ہو جاندی کہ اللہ دے حبیب تشریف لے کے آنے والے نے سیدہ آمنہ فرما دیا نا میں حیران ہو نہیں آؤں جدو میں کمرے تو باہر نکلی آؤں اگر اڑ دے جانور جا رہے ہون تے جانور اڑ دے کھلو جاندے نے وہ میرے والے ویکھن لگ پیندے نے جانورانو میں ویکھنی آؤں جانور میرے والے ویکھن لگ پیندے نے حضرت سیدنا عبداللہ فرما دے نے میں بھی حیران ہونا پہ آؤں اے کون عبداللہ سیدنا عبداللہ تیرے تے میرے نبی دے والد صاحب حضرت سیدنا عبدالمطلب دا 12 پتران دے وچوں شہزادہ پتر حضرت سیدنا عبداللہ اپنے ابا جی کو پوچھ دینے ابا جی بڑی حیرانگی والی گل ہے جدو میں مکے دی وادی دے اندر نکلنا واؤ جڑے اڑ دے جانور ہوندے نے وہ میرے سر دے اوتے پراں دا سایہ کر دینے ابا جی میں حیران ہو جانا واؤ جدو میں اپنے مکان وچوں باہر نکلنا واؤ اگر دھوپ لگی ہوندی ہے میرے اوتے سایہ ہو جاندا ہے انج لگدا ہے جویں میں اپنے مکان وچوں نکلنا واؤ مینوں درخت بھی سلامہ کر دینے درخت بھی میرے والے چک دینے ابا جی ایک کیڑی گل ہے حضرت سیدنا عبدالمطلب نے اپنے پتر نو دسیا ہے یہ ساریاں خبراں پہنچا دیتیاں فرمایا بیٹا تیری گود وچ جڑا آن والا ہے اللہ تینوں جڑا لال عطا فرمان والا ہے انہوں اللہ نے نبیاں دا سلطان بنا چھڑیا
सैयदा आमना फरमादियां ने मेरे ते तेरे नबी दी अम्मी जान फरमादियां ने और रात जिस रात हुजूर दी जलवागरी हुई अल्लाह दी कसमें चार चफेरे चानन हो गए, चार चफेरे रोशनाइयां हो गईयां, चार चफेरे रोशनाइयां हुजूर सैयदा आमना फरमादियां ने हैरान होनी कि मैं अपने कमरे के अंदर बैठी हुई हाँ, कदी आसमाना वाल नूर जाता है, फिर आसमाना वालों नूर जमीन वाल आता है, फिर आसमाना वाल नूर जाता है, आसमाना वालों जमीन वाल आता है। मैं हैरान हो गई हाँ और इंज दा नूर आता है। आ फरमादियां ने मैनू एक दुध का प्याला पेश किया गया, जो मैं वो दुध पीता वो शहद नालों मिठा सी, दुध नालों सफेद सी, वो प्याला मैनू पेश किया गया। जो मैं प्याला पी लिया बैठी थे मैं अपने मकान के अंदर सा, बैठी थे मैं अपने महल के अंदर सा, मक्के विच बैठ के मैं शाम दे महलात वेखदी पई हाँ। गज के बोलो जरा सरकार की आमद, अंठार की आमद, कहो जरा सुभान अल्लाह। सैयदा आमना तेरे ते मेरे नबी दी अम्मी जान आ फरमादियां ने मैं बैठी अपने कमरे के अंदर आऊँ, शाम दे महल पे वेखनी आऊँ, शाम दे महल्ला के बाद अगर मैं इस पासे गया तो टाइम काफ़ी लग जाएगा, लेकिन मैं तुहानू मुख्तसर दस जाना वा। शाम के अंदर वो जड़े कैसर कसरा दे किंगरे सन वो उलमा बयान करते हैं बड़ी दुनिया उन्होंने गिरान की कोशिश करती रही। उत्थे एक राहब सी, उन्हें आख्या ये जड़े कैसर कसरा बादशाह ने किंगरे बनाए ने ये तुहाडे कोलों नहीं डिगने, इन्हां आपे ही डिग पैना जिदन आमना दे लाल ने आना है। उन्हें आख्या इन्हें आप ही इन्हें आप ही डिग पैना जिदन आमना दे लाल ने आना है। और अल्लाह के प्यारे हबीब इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जी तो तशरीफ लैके आए, बड़ी मुहब्बत नाल सुनने वाली गल्लां जे अल्लाह के हबीब की मैं वलादत अपने नाक़िस इल्म के मुताबिक अपने इश्क नाल पेश करना वा पिया। हज़रत नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस रात नूं आए, रात कहंदी है अल्लाह सोहणिया अज तेरा महबूब दुनिया ते जा रहा है, या अल्लाह मेरे विच भेजी मैं दिन नालों बेहतरी लै जावांगी। दिन आखन लगा अल्लाह सोने तेरा नबी दिने आवे मैं रात कोलों शान लै जावांगा, रात आखन लगी मैं दिन कोलों शान लै जावां, दिन आखन लगा मैं रात कोलों शान लै जावां। मेरा मर्तबा रात तो बुलंद होवे, रात आखन लगी मेरा मर्तबा दिन तो बुलंद होवे। अल्लाह ने फरमाया अगर तुसी दोवे उड़ीकां ला के बैठे हो मेरे नबी दी शान दा अंदाजा कर लो। हुजूर को अल्लाह ने शान अता फरमाई है। अल्लाह फरमा रहा दिन ते रात दोवे सुन लो, मैं तेरी भी दुआ कबूल करना वा, ओदी भी दुआ कबूल करना वा। जो मेरा महबूब आवेगा रात जा रही होवेगी, दिन आ रहा होवेगा। और साडा लाहौर दा शहर मैं नाल अपना तखय्युल भी पेश करदा, कहंदा तारे गए उड़ीक दे ए भो फुटी तारे गए उड़ीक दे ए भो फुटी ते चिड़ियां चौकियां तुरे यतीम आया एक कब मैं किया डकया ए बुत डिग पे ते वेखन पुत्रे नो इब्राहिम आया। जा रही सी दिन आ रहा सी, रात जा रही सी दिन आ रहा सी। जो अल्लाह के हबीब की जलवागरी हुई, आओ हुण जरा मेरे नबी दे दादे दी गल सुन लो। हजूर दे दादा जान हजरत सैयदना अब्दुल मुतलब आप फरमाते ने जो पिछला टाइम होंदा सी, पिछली रात होंदी सी ते मैं अपने घरों उठदा सा, मैं बैतुल्ला दे अंदर चला जांदा सा। हजूर दे दादा जान फरमाते ने मैं बैतुल्ला दे अंदर गया, रात जा रही सी, तहज्जुद दा वेला जा रहा सी।
اگے بھی تے میں روز کعبے وچ جاندا سا اگے بھی تے ہر روز میں پچھلی راتی اٹھ کے کعبے وچ ٹر جاندا سا اج ایک عجیب منظر ویکھنا وا پیا جدوں فجر دا ویلا قریب ہوندا پیا فجر دا ویلا قریب ہوندا پیا حضور دے دادا جان فرماندے نے میں ویکھیا کعبہ ہلن لگ پیا ہلن لگ پیا میں ویکھیا کعبہ ہلن لگ پیا او جڑے کعبے دے نال بت ٹنگے ہوئے سن بت بھی ہلن لگ پئے کعبہ ہلن لگ پیا سیدنا عبد المطلب فرماندے نے میں غور نال ویکھیا جڑے پاسے میرا مکان سی جس مکان دے اندر میری بہو سیدہ آمنہ بیٹھیاں ہوئیاں سن میں ویکھیا کعبہ ادھر نو چکدا پیا کعبہ ادھر چکدا پیا جدھر آمنہ دا لال آ رہا وے کعبہ ادھر چکدا پیا پورے مکے دے چار پھیرے روشنائیاں پہ گئیاں اپنے تے اپنے رہ گئے اے بیگانے بھی آکھن لگ پہنے اے تے بیگانیاں دیاں زباناں بھی جو بھی سن لیا بیگانے نے بھی اپنی کتاباں میں لکھ لیا مکے چار چفیرے اگر تھوڑا ذوق ہوئے تے شعر میں بڑا کمال پڑھاں گا ذرا توجہ نال کہو سبحان اللہ مکے چار چفیرے اے پکار پہ گئی والی دو جہان دا آیا اے شجر حجر اوے مکے چار چفیرے پکار پہ گئی تے والی دو جہان دا آیا کر دی زمین سجدے تے شجر و حجر میں سیس نوایا او دے حسن دی اے چلی نا اے چال جاوے حسن دی اے چلی نا چال جاوے تے حسن والے مکھ چھپایا کیوں نہ خوشیاں ظہوری اے کرن سارے کملی والا تشریف لے آیا اللہ دے پیارے حبیب جی کو جلوہ گری فرمائی آدھرا بات محبت نال سنتے نو مزہ آوے گا حضور دی جدو جلوہ گری دا ویلا قریب آیا حضور دنیا دی آن لگے نے اللہ دے پیارے حبیب اپنی اماں دی گودی وچ آن لگے نے حضرت سیدہ آمنہ آپ فرما دیا نے میں کمرے دے اندر بیٹھی ہوئی آؤ کوئی منو خوف نہیں آیا کوئی منو غم نہیں آیا کوئی منو تکلیف نہیں آئی سیدہ آمنہ فرما دیا نے بس منو آواز آئی بس آواز آئی میں آواز سن کے حیران ہو گئی ہوں اچانک میرے سامنے چار بیبیاں آ گئی ہوں جڑیاں دراز قد بیبیاں نے انہاں دے بڑے لمبے لمبے قد نے میں پوچھیا دروازہ تے بند ہے اے میرے کمرے دے اندر چار بیبیاں کون آ گئی ہوں کتھوں آ گئی ہوں میں پوچھیا نہیں آن والی ہو تسی کون ہو انہاں کیا سیدہ آمنہ فکر نہ کر اسی تیرے بچے دیاں دائیاں بن کے آئیاں آپ نے پوچھیا تسی ہے کون ہو ایک نے دسیا اے آمنہ میں جناب آدم علیہ السلام دی بیوی میرا نام حوا ہے میں ام البشر ہوں میں سارے بشرہ دی ماں ہوں میرا نام جناب حوا ہے دوسری بول کے کہن لگی اے سیدہ آمنہ میرا نام حاجرہ ہے تیسری بول کے کہن لگی میرا نام سارہ ہے چوتھی بول کے کہن لگی
میرا نام آسیہ ہے اللہ دی طرفوں آئیاں وا اللہ دے حکم نال آئیاں وا پر اج تیرے بچے دیاں دائیاں بن کے آئیاں وا فکر نہ کر اللہ تینوں جڑا لال دین لگا ہے بڑی شان و عظمت والا ہے سیدہ آمنہ فرماندیاں نے میں حیران ہو گئی میرے کمرے وچ 4 عورتاں آ گئیاں اے گل ذرا وجد نال شوق نال سن لیا جے ایتھے تے مسلمان تڑپ جاندے نے جدوں حضور دی ولادت دا ویلا قریب آیا آپ دی والدہ فرماندیاں نے کسے قسم دی کوئی تکلیف نہ ہوئی اچانک میرے کاناں وچ آواز پئی خرج منی نور میرے وال اللہ والوں میرے وال نور آیا اللہ والوں میرے وال نور آیا سیدہ آمنہ فرماندیاں نے اللہ والوں میرے وال نور آیا 4 پھر پکاراں پہ گئیاں وہ کیڑا ویلا سی جدوں اللہ دے حبیب تشریف لے کے آئے حضور سیدنا امام الانبیاء تشریف لے کے آئے اج آیا سلطان عرب دا اج آیا اج آیا سلطان جیڑا حضور دی نعت بھی نہیں پڑھدا او دی اپنی قسمت ہے اج آیا سلطان عرب دا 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 اج آیا حضرت سیدنا عبد المطلب فرماندے نے میں کعبے دے وچ اچانک میں کی ویکھنا پیا انج کر کے دیواراں دے نال جڑے بت ٹنگے ہوئے سن بت تھلے ڈگن لگ پے نے سیدنا عبد المطلب فرماندے نے کنا وچ آواز آوندی میں حیران ہونا پیا اے بت کیوں ڈگن لگ پے نے ایڈے مضبوط بت ٹنگے ہوئے سن اے کیوں ڈگن لگ پے نے میرے کنا وچ آواز آوندی ہے اے بت کیوں نہ ڈگن اج آیا سلطان عرب دا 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 اج عرب دا اج آیا سلطان اج آیا سلطان سیدہ آمنہ فرماندیاں نے حضور دی جلوہ گری ہوئی میرے کمرے دے اندر نور آیا خارج منی نور نور خارج ہویا میں کمرے وچ بیٹھی ہوئی ساں اچانک کمرہ روشن ہو گیا اللہ دے پیارے حبیب دے غلاموں کمرہ روشن کیوں نہ ہوندا میرے لجپال نو تے اللہ نے شانہ ہی بڑیاں عطا فرمائیاں نے آپ دی والدہ فرماندی نے کمرہ نور اللہ نور روشن ہو گیا کمرہ اتھے تے کوئی لائٹ بھی کم نہیں کر دی کیونکہ میرے پاک محبوب دی اماں جان ذکر کر دیا نے پہیاں کہ ادھر حضور دی رفیقہ حیات حضرت اماں عائشہ صدیقہ بھی دس دیاں نا میں ایک دن بڑی حیران ہو کے گھر بیٹھی ساں میں کپڑے نو ٹانکا لان ڈئی ساں تے میرے ہتھوں سوئی ڈگ پئی سوئی تھلے ڈگ پئی او میں لباں تے لبے کوئی نہ توجہ ہے وے آپ فرما دیا نے میں او سوئی لباں تے او سوئی لبے کوئی نہ تے میں او سوئی لبن ڈئی ساں اچانک اتو سرکار آ گئے حضور آ گئے اچانک اتو حضور آ گئے تو آپ نے فرمایا آپ بولے سونی بولی بول کے فرمایا عائشہ کی لب دے پہ ہو
کی گواچ گیا ہے؟ تے میرے آقا دی رفیقہ حیات ام المومنین حضرت امی عائشہ صدیقہ سلام اللہ علیہ عرض کر دیا نے حضور کپڑے سین ڈئی ساں تے سوئی ڈگ پئی ہے، سوئی پئی لب نہیں آ تو اینی گل کیتی تے حضور مسکرائے، جدو حضور مسکرائے تے آپ دا دندان مبارک جدو انج ظاہر ہوئے نا تے امی عائشہ صدیقہ فرما دی نے اللہ دی قسمیں حضور دے دند مبارک دی اتنی روشنی ہوئی کہ میری گواچی ہوئی سوئی لب گئی سی۔ ہسیا جا سونا کیتی دندہ روشنائی سی، ہسیا جا سونا کیتی دندہ روشنائی سی، لب گئی او سوئی جڑی عائشہ نے گوائی سی۔ اللہ دے پیارے حبیب دی زوجہ ام المومنین فرما دیا نے حضور دے دندان مبارک دی اینا روشنی اینا چاننے تے جی دے دند مبارک دا اینا چاننے حضور دے پورے چہرہ مبارک دا کنا چانن کنی روشنی ہوئے گی۔ سیدہ یامنہ فرما دیا نے جدو میرا لال آیا ہے سارا کمرہ روشن ہو گیا، سارا کمرہ روشن ہو گیا، آندیاں سار میرے لال نے سجدے وچ سر رکھیا، آندیاں سار حضور نے سجدے وچ سر رکھیا، اتھے بھی لجپال نے امت نو یاد کیتا، اتھے بھی لجپال نے امت نو حضور دی ولادت پہ سن دے حضرت توجہ جناب سن لینا۔ ادھروں سیدنا عبدالمطلب فرماتے نے میں کعبے دے اندر میرا دل کیتا فجر دا ٹائم ہو گیا ہے، ایویں میرے دل کیتا میں اپنے گھر جاواں۔ سیدنا عبدالمطلب فرماتے نے میں گھر وال ٹر پیا، جدوں میں گھر وال ٹریا تے مینوں ٹھنڈیاں ٹھنڈیاں تے میٹھیاں میٹھیاں خوشبوئیں آ رہی نے، میں اپنے گھر وال جا رہا ہاں مینوں خوشبوئیں آ رہی نے۔ سیدنا عبدالمطلب فرماتے نے جدوں میں اپنے دروازے کول پہنچیا میں ویکھیا بڑیاں میٹھیاں خوشبوئیں آ رہی نے، انج کر کے دروازے دے میں اندر داخل ہویا تے سیدنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی پھپھو جان جدا نام سیدہ عاتقہ ہے اپنے ابا جی نوں ویکھ کے دوروں دوڑ کے آئی، آکھن لگی ابا جی مبارک ہوئے پترا قاضی مبارک ہوئے۔ سیدہ عاتقہ کہندی نے ابا جی اللہ تعالیٰ نے تو انو ایک پوترا عطا فرمایا ہے، اللہ تعالیٰ نے پوترا عطا کیتا ہے، او جڑا میرا ویر دنیا تو ٹر گیا ہوئے او دا اللہ نے انہوں لال عطا فرمایا ہے، سیدنا عبداللہ نے لال عطا فرمایا ہے۔ اے او ویلا سی جنہوں سیدنا عبدالمطلب دی دعا پوری ہوئی سی۔ اے گل سن کے تسی پھڑک جاؤ گے میرے نبی دے غلاموں، جنہوں سیدنا عبداللہ دنیا تو سال فرما گئے، آپ جنہوں دنیا تو پردہ کر گئے، حضرت سیدنا عبدالمطلب ذکر ہوندہ ہے آپ کعبے دے اندر گئے سن، انج کر کے جا کے کعبے دا غلاف پھڑیا، ایتھے خوش نصیب کئی بیٹھے ہونگے اور جڑے جا کے کعبے دے اندر انج غلاف پھڑ کے روندے نے اللہ دعاواں قبول کر لیندہ ہے، اکھاں وچوں آنسو نکل دے نے اللہ دعاواں قبول کر لیندہ ہے۔ انج کر کے کعبے دا غلاف پھڑ کے سیدنا عبدالمطلب رو پائے، عرض کیتی اللہ سونیا پتر تے میرے ہور بھی بڑے نے پر ساریاں پترہ تو سونا پتر سی، ساریاں پترہ تو شہزادہ پتر سی، اللہ سونیا تیریاں تقدیرہ نے جڑا دنیا تو ٹر گیا ہوئے گھر میں بھی اودی بیوی لیا کے رکھی ہے، اللہ سونیا میری بہو پریشان ہے، بہو بھی بیٹیاں ہوندیاں نے، یا اللہ میری بیٹی پریشان ہے، اللہ سونیا انہوں کو تیانے لان والا جی دے دے، اللہ سونیا انہوں کو پتر دے دے تاکہ وہ تیانے لگ جاوے۔ ہاتھ ویکھا بھی وچوں آواز آئی اے عبدالمطلب تو تے صرف اپنی بچی دیاں اکھاں دا چین پیا منگنا ہے، تو تے اپنے دل دا سکون پیا منگنا ہے۔ اے عبدالمطلب میں تینوں انج دا پوترا دین والا ہوں، میں تینوں انج دا پوترا دین والا ہوں جس محمد دی میم دی اندر میں دعا جہانہ دا سکون رکھ چھڑیا، میں تینوں انج دا پوترا دین والا ہوں جس محمد دی میم دی اندر میں دعا جہانہ دا سکون رکھ چھڑیا ہوئے۔ اے میرے نبی دے سارے غلام بیٹھے ہو، دوروں نزدیک تو جمعہ پڑھن آن والے ہو، اپنے ایمان نل دسو جدوں سرکار دا نام لئی دے سینے ٹھنڈ پہ جاندی ہے۔
باد چشتی صاحب زندہ باد کہو ذرا سبحان اللہ ماشاءاللہ شوق نال سن رہے ہیں ذوق نال بیٹھے نے اللہ سلامت رکھے کون آیا اج دنیا اتے تے ہویاں گلی گلی روشنا سبحان اللہ نہیں چاہیے گا جگہ کو سبحان اللہ جنہیں مٹھا بولنا ہے اپنی سبحان اللہ کول ہی رکھو اچھی کہو ذرا سبحان اللہ کون آیا اج دنیا اتے تے ہویاں گلی گلی روشنا ابراہیمی گلشن اندر عجب بہاراں آیا وہ جس نو حاصل کرن دی خاطر تے پیاں مکے وچ دہاں ہاتھ مل دیاں رہ گئیاں اللہ دے پیارے حبیب دی جدو جلوہ گری ہوئی ہے اور آپ میں تیرے دساں میرے نبی جدو دنیا دے تشریف لے کے آئے آپ دے دادا جان فرماندے نے میں گھر گیا میں اپنے ایمان دسو جدو دادیاں نو اللہ پوترے دیندہ ہے پاویں کو غریب ہے تے پاویں کو امیر ہے ہر ایک باپ دی خواہش ہوندی اللہ سونیا میرے پتر نو پتر دے ہر ایک باپ دعا کردا ہے دعا کریا کرو اللہ جنہاں نو نہیں دیتے رب انہاں نو ہی عطا فرمائے ہر ایک دادے دی خواہش ہوندی ہے اللہ سونیا دیسی پنجابی دی گل کر لو کہ اللہ سونیا میرا اگا ودا وہ مول نالو بیاج پیارا ہوندا ہے جدو پوترے ہوندے نے نا تو پھر دادے بڑیاں خوشیاں کردے نے کرنی تے کسے ہونی ہوندی جنہیں کو توفیق ہوئے لیکن کردے نے خوشیاں حضرت سیدنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج سانوں لوگ کہندے نے چاچے خوشیاں کردے نے دادے خوشیاں کردے نے میں کہا آج دی گل نہیں ہے بڑی پرانی گل ہے جیڑا مولوی وڈی مسجد دا وڈے ٹڈ والا مولوی ہے جا کے اودے سر تے قرآن رکھ انہوں کہہ جڑی جامی صاحب گل سنائی ہے سچی ہے کہ جھوٹی گل کیڑی ہے اے میں سنان لگا ہاں جدوں حضرت سیدنا عبد المطلب اپنے گھر آئے مکے وچ رولا پیا مکے وچ شور پیا لوگو عبد المطلب نو اللہ نے پوترا دیتا ہے اس پتر دے گھر پتر پیدا ہویا ہے جڑا دنیا تو فوت ہو گیا ہے انہوں اللہ نے پتر دیتا ہے بابا جی عبد المطلب نو اللہ نے پوترا دیتا ہے اے برادری والے نے خوشیاں ہو گئیاں اپنے تے بیگانیاں نو خوشیاں ہوئیاں سارے نو خوشیاں ہوئیاں او جڑا مکے دا بڑا وڈا کافر سی جے مکے دا بڑا وڈا کافر سی جدا نام ابو لہب او دی لونڈی جدا نام صوبیہ ہے او جدوں نے سنیا دوڑ کے اپنے مالک دے کول گئی آکھن لگی مالک جی اللہ نے دونوں پتریا دیتا ہے ان دونوں مبارک ہوئے انہیں آکھیا کدے گھر پتر پیدا ہویا ہے او غلام آکھن لگی جڑا توڑا ویر فوت ہو گیا سی عبداللہ نو اللہ نے لال دیتا ہے ایڈی خوشی ہوئی اس ویلے وڈا کافر جڑا مکے دا میرے نبی دا مخالفت کرنے والا انج کر کے انہیں انگلی چکی آکھن لگا ایڈی وڈی خوشخبری لے کے آئی ہیں جا میں تینوں اج تو بعد آزاد کر چھڑیا اور ایک گل یاد رکھیا جے حوالہ نہ ہوئے تو میں ذمہ داری نال گل کرنا میری گل پوری دنیا تے چل دی پہ میں حوالے نال گل کر رہا ہوں راکھس مولوی دے سر تے قرآن جدوں
ابو لہب مر گیا ہے، اے او ابو لہب ہے جدے بارے قرآن کہندے تبت یدا ابی لہب و تب، اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان۔ میرے نبی دی مخالفت کرنے والا ابو لہب جدوں مر گیا، مکے دا کافر جدوں مر گیا، جناب عباس نو خواب وچ ملیا، آپ نے پوچھیا دس تیرا قبر وچ کی حال ہے؟ آکھن لگا لتر بڑے پیندے نے، مار بڑی پیندی ہے، پر جدوں سوموار دا دن ہوندا ہے، جیڑی انگلی نال میں صوبیا نو آزاد کیتا سی، اس انگلی تو مینوں چین ملدا ہے۔ او مکے دا کافر ہوئے میرے نبی دی ولادت دی خوشی کرے، حضور دے میلاد دی خوشی کرے، تے فائدہ کافر نو پہنچ دے پیا، تے جڑا میرے نبی دا امتی ہوئے انہوں فائدہ کیوں نہیں پہنچ دا؟ جزاک اللہ جزاک گج کے بیلیا کرو۔ لجپال کی آمد، ساڑھے تے لجپال نے جنہ دے نہیں ہونا دے نا صحیح، حضور کی آمد، لجپال کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، غمخار کی آمد، غمخار کی آمد، نعرہ رسالت۔ اینج نعرہ مارے کرو پتہ لگے، دشمنہ دیاں دیواراں انہوں پتہ لگے حضور دے غلام بیٹھے ہوئے ہیں۔ تانوں پوری دنیا ویکھ رہی ہے، بڑی بڑی دور دے لوگ علماء سن دے نے، تانوں ویکھ دے نے، اسی اس لجپال دے منگتے ہاں جدے در تو تے غیرانوں بھی منافع ہوئے نے، غیرانوں بھی فائدے اپڑے نے۔ ہن میں جڑی گل سنان لگا ٹائم ہی تھوڑا تے گل دھیان نال سن لے جا، جی میں تانوں سنا رہا ہاں، محبت نہ سارے ہاں سن لو۔ سیدنا عبد المطلب فرماتے ہیں میں گھر آیا، حضور دی پھوپھی جان تے پھوپھیاں نو بڑا چاہ چڑھدا ہے، پرا بھیناں نال نام ہی بول دے ہون، ازما کے ویکھ لیا جے پرا تے اج کل دے ایویں روپیاں تو ناراض ہو جاندے نے، حصے دین تو ناراض ہو جاندے، ہن جے پنجے ٹائم پڑھدے نے نمازاں تے جدوں زمین دین دی واری آوے، بھین نو حصہ دین دی واری آوے تو چھڈ پراں، انہاں نو کدا حصہ دئیے؟ قرآن کہندا ہے لتر بڑے پیڑے نہیں قبر وچ، قرآن نے تیرے باپ دی جائیداد وچ تیری بھین دا بھی حصہ رکھیا ہے۔ یہ نہ سمجھ کے میں بھین نو ویاہ چھڑیا تے بس میں آزاد ہو گیا، نہ، قرآن نے حصہ رکھیا ہی، اگر وہ حصہ نہ دیتا تے باپ ڈنڈی مارے گا تے باپ نو مار پینی ہے، بھرا ڈنڈی مارے گا تے بھرا نو مار پینی ہے۔ 5 ٹائم نمازاں پڑھن والے ایڈیاں ایڈیاں داڑیاں رکھن والے بندے اساں ویکھے نے دھیاں دا حق مار جاندے نے، لیکن جنہیں دھی دا حق ماریا یہ کسی مولوی دی گل نہیں، قرآن پڑھ، قرآن کہندا لتر مارنے نہیں انہاں قبر وچ وی تے حشر وچ وی مار بڑی پینیاں، دھیاں دی بد دعا تو بچیا کرو۔ اج کل تے بھرا ایویں رسے پھردے نے بھیناں نال، لیکن گل یاد رکھنا ویراں نوں جدوں اللہ پتر دیندا ہے، بھیناں بول دیاں ہونیاں نہ بول دیاں، بھرا ناراض ہوے پاویں راضی ہوے، ایک قدرتی گل ہے، ایک ماں دا شکم ہوندا ہے، بھیناں نوں اللہ نے درد انج دا عطا کیتا ہے، جدوں اللہ ویراں نوں پتر دیندا ہے تے پھوپھیاں نوں بڑا چاہ چڑھدا ہے، پھوپھیاں نوں بڑا چاہ چڑھدا ہے، پھوپھیاں نوں بڑا چاہ چڑھدا ہے، اللہ نے میرے ویر نوں پتر دیتا ہے، او پھر دنیا دیاں رسماں ادا کر دیاں نے۔ توجہ میرے ول رکھیا جے تانوں مزہ آوے گا، میرے پیارے بندیو، پیارے بزرگوں تے دوستو، اے دور و دراز تو آنے والے ہو، اللہ رب العالمین دے پیارے ہو تے حضور دے پیارے ہو، اے نبی پاک دیاں عظمتاں دیاں گلاں سنن والے ہو، ذرا توجہ رکھیا جے مزہ آوے گا۔ اللہ دے پاک حبیب جدوں دنیا تے آئے، آپ دی پھوپھی نوں بڑا چاہ چڑھیا، جناب سیدہ عاتقہ حضرت سیدنا عبد المطلب دے دوڑ کے قریب آئیاں، آکے آندی نے ابا جی تانوں مبارک ہوئے، ابا جی مبارک ہوئے، خوشی نال اکھاں وچوں آنسو آ گئے، کیونکہ جنہاں نوں پوچھ انہاں نوں جنہاں نوں بھوک ہوئے، بھوکے بندے نوں تکلیف ہوندی ہے، رجیاں نوں تکلیف کوئی نہیں ہوندی، پوچھ انہاں نوں جنہاں نوں بھوک ہوئے، اے پتراں دیاں تمنا تے بڑی دنیا رکھی پھردی ہے، اوے بے شک پتر اللہ جتوں سانو فیض عطا کر رہا ہے، آستانہ لیا کھڑی شریف، سجادہ نشین آستانہ لیا کھڑی شریف دے میں منظور نظر، الحمدللہ او کھڑی شریف دے تاجدار لکھ دیں لوگوں، او بے شک پتر اے ٹھنڈ اکھیاں دی، بے شک پتر اے ٹھنڈ اکھیاں کہہ گئے لوگ سیاں
नबियां भी मंगे ते कर कर उज़र ने तकरीर में उठा के झोली दुआ कर रहा अल्लाह सोने मेरे मजमे के अंदर अगर कोई बंदा इंजदा बैठा जिदा पुत्र कोई नहीं अल्लाह सोने नबी पाक दी वलादत दा सदका उन्हें पुत्र अता कर दे ऐ मेरे सोने रब्बा तेरे खजाने विच कमी कोई नहीं मेरे मजमे विच अगर कोई इंजदा बंदा बैठा है या अल्लाह उन्हें पुत्र अता कर दे तेनों तेरे नबी दी वलादत दा वास्ता ही अल्लाह दी बारगाह च दुआ कर रहे हो पुत्रां दियां खुशियां बड़ियां आउंदियां ने फुफी अगां के जदों मुबारक भी देंदी है हजरत सैयदना अब्दुल मुत्तलिब ने सीने नाल ला के अपनी बच्ची दे सिर ते प्यार दिता अखां विचों खुशी दे आंसू आ गए क्योंकि भुख बड़ी सी पुत्र ते दुनिया तो टुर गया सी बाबा जी अब्दुल मुत्तलिब दी अखां विचों खुशी नाल आंसू आ गए अर्ज कीती अल्लाह सोहणिया तेरा शुक्र है मेरा पुत्र ते दुनिया तो टुर गया है अल्लाह सोहणिया ओनू लाल अता फरमाया या अल्लाह मेरे दिल नू चैन मिल गया वे आवाज आई है अब्दुल मुत्तलिब एक गले कल्ले चैन दी गल ना कर तेनू इंज दा पुत्रा दिता है इंज दा पोतरा दिता है इंज दा चैन दिता है दुनिया ते कोई जदों गमगीन होवेगा मुहम्मद दा नाम लवेगा दिलां नू सुकून आ जाएगा दा नाम लवेगा दिलों में सुकून आ जाएगा हजूर दा नाम लवेगा सैयदा आतिका दा दिल कीता मैं हुण सुरमे दानी फड़ा दिल कीता मैं सुरमा पावां अपने भतीजे दी अखां विच सुरमा पावां मैं फुफियां चाह करदियां ने अपने भतीजियां दे चाह करदियां ने सैयदा आतिका ने इंज करके हाथ च जदों सुरमेदानी फड़ी सैयदा आमना दे कमरे विच गई आखन लगी लिया मेरी भैणा मैनू जरा लाल दे मैं इनू सुरमा पावां हाथ विच सुरमेदानी लैके जदों सुरमा पान लगी इंज करके जदों सफेद रंग दा ऊनी कंबल सी जिहदे विच सरकार नू लपेटिया सी मुसन्निफ ने कराम फरमांदे ने फूफी ने इंज करके चुकिया इंज करके हजूर दे चेहरे वाल वेखिया ते सैयदा आतिका कहंदे ने अबू जी हजरत बाबा जी अब्दुल मुत्तलिब कहंदे ने पुत्रा की गल है अब्बा जी मैं सुरमा पान लगी सा ए ते अजीब गल है अज तक किसे मां दे घर इंज पुत्र पैदा नहीं होया ए तुहाडा पुत्रा ते सुरमा पा के आया है पोतरा ते सुरमा पा के आया अब्बा जी ए ते सुरमा पा के आया है अखां विच कुदरती ओए नबी पाक दे मलंगो हजूर दे मस्ताने बैठे हो अखां विच एक कुदरती सुरमे दी तारी पई कटदी जांदी दिलानो कटारी जुलेखा जे जा उसनू वेख लैंदी ना पिछे यूसुफ शामी दे पैंदी ना पिछे यूसुफ शामी दे पैंदी सैयदा आतिका कहंदियां ने नबी पाक दी फुफो जान कहंदियां ने अब्बा जी ए ते सुरमा पा के आया है फुफियां चाह कर दिया ना सुरमेदानी हाथ विचों डिग पई वाह रब्बा तेरियां शाना इंज दा पुत्र ते किसे नूं तू अता ही नहीं कीता इंज दा पुत्र ते किसे नूं तू दिता ही नहीं जेड़ा सुरमा पा के आया है सैयदा आतिका जड़ियां ने ना बड़ियां परेशान हैरान भी हुई तो अब्बा जी नूं आवाज़ दे के आंदियां अब्बा जी असां नहीं देखा किसी नूं इदा लाल मिलिया होवे जेड़ा बेमिसलो बेमिसाल बन के आ जाए जिन्हों रब आप ही चाह पूरे कर छड़े अगली गल हुण बाबा जी नहीं करते पे राज की गल बाबा जी को खबर तो पहलों मिल गई सन लेकिन बाबा जी राज की गल नहीं करते पे एवं सानू लोग कहते हैं तुसीं ढोले माइए पढ़ते हो मैं क्या ढोले माइए जे साडे पसंद आ जान अल्लाह की कसम बेड़ा पार हो जाना है तेरे वास्ते ढोले माइए होणगे असीं ते गल करने बाबा जी ने पहचान लिया सी बाबा जी दसिया नहीं हड्डियां तो वान लिया हड्डियां तो वान लिया ए रूप वड्डा
تو چا پیتی سونے نو بنان لگیا اے سونے نال صلاح کیتی اللہ سو اللہ ایک دو منٹ لے جاؤں اور اجازت ہوئے تو شعر بڑا کمال ہے اللہ تو خوش رہے کہ کہو ذرا سبحان اللہ اے شعر جڑا نا میں جتھے کتے لامے پڑھنا انہاں نپ دیندے نے اللہ دی قسم ہے سواد آ جاندا ہے پھڑک جاندے نے لوگ دو نین کٹورے نے سید آیات کا اپنے ابا جی نو گواہ کر کے ابا جی گل سنو میں سرما پان واسطے آئی سا پر میں ویکھیا دو نین کٹورے نے دو نین کٹورے نے دو نین کٹورے نے دو نین کٹورے نے تے سرما توادے ڈورے حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کوئی عام شخصیت سی اللہ تعالیٰ نے نبیاں دا امام بنا کے مبعوث فرمایا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے سارا دن ساری رات ساری عمر لگے رہے وہ حضور دی شان نہیں مکدی ڈاکٹر علامہ اقبال نے لکھا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے سونیا تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا دن مک جان راتاں مک جان سرکار دا ذکر ختم ہو سکدا انشاءاللہ جتھے میں چھاڑنا وا پیا کیونکہ اگلا جمعہ بھی بڑا کمال ہے جدے وچ سیدہ حلیمہ دا ذکر ہونا ہے انشاءاللہ بشرط زندگی اگلے جمعے اللہ خیر رکھی اللہ تندرستی دیتی